اسلامی تعلیم کی برکتیں اور انگریزی تعلیم کی نحوست۔ اللہ تعالی جل جلالہ اج دے موضوع نوں اساں ساریاں دے واسطے ہدایت دا سامان بناوے۔ ایک ہوندا ہے خالی زبان، جس طرح عربی زبان، اردو زبان، ہندی زبان، پشتو زبان، انگریزی زبان۔ ایک ہوندا ہے اسلامی تعلیم، دوسرا ہوندا ہے انگریزی تعلیم۔ زبان جڑی ہے کوئی بھی حرام نہیں ہے، بھاویں انگریزی، بھاویں عربی، بھاویں فارسی، بھاویں اردو، پنجابی۔ اگر کوئی زبان اسلامی کماں دے مخالف، اسلام دے خلاف استعمال ہوئے، بھاویں عربی ہوئے، بھاویں فارسی ہوئے، بھاویں اردو ہوئے، کوئی بھی زبان ہوئے، اگر ان دے اندر اسلام دی مخالفت کیتی جا رہی ہے، اسلام دا خلاف مواد بھریا جا رہا ہے، تو پھر کوئی زبان بھی انج دی جائز نہیں ہوئے گی۔ خالی زبان حرام نہیں، حرام کماں دا ذریعہ بن جاوے پھر وہ سیکھنی حرام ہے۔ تو میں اسلامی اور انگریزی تعلیم جڑی ہے قرآن و حدیث دے نال اس مسئلے نو پیش کراں گا تاکہ سانو پتہ لگے اسلامی تعلیم کی چیز ہوندی ہے، انگریزی تعلیم کی چیز ہوندی ہے، اور انگریزی زبان تے اسلامی زبان جڑی ہے انہاں دا بھی کچھ فرق جڑا وہ واضح کراں گا تاکہ سانو پتہ چلے حقیقت کی ہے۔ علم دی دنیا دے اندر اسلامی روح نال اللہ تعالیٰ دی ذات پاک نے دو زبانوں نو چنیا ہے، ایک نو عربی آکھیا جاندہ ہے، دوسری فارسی۔ ساڈے سلف صالحین بزرگان دین جڑے نے انہاں وچوں کئیاں دی زبان فارسی سی، فارس نال تعلق رکھدے سن۔ کئی بزرگان دین دی زبان جڑی وہ عربی سی۔ اللہ تعالی نے انہاں دو زباناں نو چنیا ہے، عربی اور فارسی۔ سب تو بڑی گل یہ ہے کہ اللہ تعالیٰ نے اپنے نبی دی زبان عربی، قرآن حکیم دی زبان عربی، قبر دے اندر سوالات عربی، جنتی لوگ جڑے نے انہاں دی زبان عربی۔ اللہ تعالیٰ نے ہر لحاظ نال عربی زبان نو فوقیت عطا فرمائی ہے، اور اس تو بعد فارسی زبان نو۔ اسا خالی مجرد زبان نو حرام نہیں کہاں گے، کیونکہ اس دور دے اندر پوری روئے زمین تے انگریزی زبان اور انگریزی تعلیم نو مسلط کیتا جا رہا ہے،
اس دے اندر ایک بہت بڑی سازش ہے. وہ اگے ایک تقریر دے اندر خود تسی ملاحظہ کرو گے کہ آج تو چند سال پہلے سکولاں دے نصاب دے اندر اس طرح انگریزی زبان اور تعلیم دا زور نہیں سی جڑا جویں جویں دن گزرن دے نال ہر سکول دے اندر چھوٹے سکول تو لے کے وڈے سکول تک سارے دی گل کر رہا انگریزی زبان نو انگلش میڈیم جنوں دوجے لفظاں وچ کہندے نے دن بدن کیوں اینو فروغ دیتا جا رہا ہے. یہ آج دی ساری تقریر دے اندر دلائل نال یہ چیز دونوں سمجھاواں گا اور اللہ دی بارگاہ دے اندر امید رکھنا کہ اللہ تعالیٰ دی ذات پاک کسے نو سمجھ عطا فرماوے. سٹارٹنگ والیاں گلاں شروعات والے گلاں ذہن وچ رکھیاں نے کہ بذات خود زبان حرام نہیں ہے جنہ تک اس زبان دے اندر حرام کمان دی اشاعت اور اسلام دے مخالف چیزاں نو بھر کے تے اس نو پھیلایا نہ جاوے اونا تک اسا کسے زبان نو حرام نہیں کہاں. کیونکہ اس دور دے اندر سکولاں دی اردو دی کتاباں دے اندر بھی میں ویکھیا ہے انگلش تک کجا اردو دی کتاباں میں سامنے کھول کے بیٹھا اس دے اندر بھی انج دے کفر بھرے ہوئے نے جڑی سراسر مسلماناں نو اسلام تو باغی کر دے نے. جدو سکول دی اردو دا یہ حال ہے تے اس دی انگریزی تعلیم انگریزی کتاباں انگلش میڈیم والیاں اس دا اندازہ تسا خود کرنا ہے اور سمجھنا ہے. کفر الہاد زندیقیت اسلام دا نام دے کے اسلام دا اتے بورڈ لا کے اسا مسلمانہ دے بچیاں نو کیویں کفر اور کافر کرن دے یہودوں نصارہ نے منصوبے بنا کے تے ساڑے بچیاں دی دونوں جہان والی قیمتی زندگی جڑی وہ ضائع کیتی ہے. اسا یہی سمجھ رہے ہیں کہ بچہ تعلیم حاصل کر رہا ہے سیکھ رہا ہے پڑھ رہا ہے تو بڑا کچھ بن رہا ہے لیکن یہ حقیقت شناس لوگاں تو کدے چھپ نہیں سکتی. اللہ دے قرآن نے کوئی ایسی چیز نہیں جنہوں بیان واضح طور تے نہ کیتا ہوئے سمجھ دا فرق ہوندا ہے. ہن جدوں تسی آج دی تقریر وچ سوچو گے سنو گے سمجھو گے کہ یار اردو دی کتاباں سکول دے اندر اے حال ہے تے اس دی انگلش میڈیم کتاباں دا کی حال ہوئے گا کیویں ساڈے بچیاں نو مسلمانی تو گڑھ کے انگریزیت یہودیت نصرانیت دے اندر دن بدن ملوث کیتا جا رہا ہے اور پھر آخر دے اندر جا کے نام نہاد مسلمانہ دا رونا بھی رواں گا حقیقت بھی دساں گا کہ نام نہاد مسلمان بظاہر کلمہ گو حقیقت لحاظ نال مسلمان بندے بھی ہیں کہ نہیں بندے یا آیا کہ اسلام تو اسلام دے وچ رہندے نے یا اسلام دے مخالف بندے نے. یہ آج دی تقریر دا عنوان ہے اور یہ حقیقت نو واضح کرنا ساڑھے واسطے ایک فرض ہے بہت بڑا فرض ہے اور بہت اہم فریضہ ہے. اسلامی لیبل لا کے میں سچی گل کر رہا اللہ دے گھر دے اندر بہ کے آج دی تعلیم سکول دی دین نالوں اگر بچہ ان پڑھ رہ جاوے خدا دی قسم او بچہ انہاں پڑھیا نالوں لکھاں درجے چنگا ہے. یہ حقیقت اسے خود سماعت کرو گے
قرآن و حدیث دے نال، قرآن و حدیث دے نال یہ چیزاں ثابت کراں گا۔ اس دی وجہ اے وے کہ جدو اسلامی تعلیم دی مسلمان مخالفت کرے گا تے سراسر واضح طور تے مطلب یہ نکلے گا کہ اس نے اللہ تعالیٰ دے قرآن دا اور حدیث مصطفیٰ دا انکار کیتا ہے۔ تے جدو قرآن تے حدیث دا انکار ہو گیا پھر واضح طور تے قطعی طور تے وہ بندہ اسلام دے اندر نہیں رہندا۔ توجہ دی صرف ضرورت ہے اور گلاں نو سمجھن دی ضرورت ہے۔ اسلامی تعلیم سادے تے جٹکے لفظاں دے اندر حدیث پاک دے وچ آندا، حضور فرماندے نے عالم، متعلم، سامع، تین لفظاں نو بیان کیتا گیا حدیث پاک دے وچ۔ عالم دا لفظ یا متعلم یا سامع، حضور نے فرمایا ہے انہاں تیناں دے وچوں کوئی چیز بنیا جو اس تو علاوہ چوتھی چیز نہ بنیا جو۔ عالم علم والا، متعلم جڑا علم سکھاندا ہے، سامع سنن والا یعنی کہ علم دیا گلاں نو سندا ہے۔ یہ حدیث پاک ہے، حضور پاک نے فرمایا چوتھا نہ بنیا جو۔ چوتھا حضور نے کیوں فرمایا ہے؟ حضور جانتے نے کہ تعلیم صرف اور صرف جڑی کائنات تے ہے وہ صرف اسلامی تعلیم۔ بقایا میں آگے وضاحت کرنا، کچھ علم ہیں جنہاں نو علماء نے فرض کفایہ لکھا ہے۔ کفایہ جویں حساب و کتاب دا علم یا جادو دا توڑ کرنا، انج دے کچھ لفظ سیکھنے کہ جادو دا توڑ کیتا جاوے، یا اس تو علاوہ کچھ علم انج دے جڑے کہ شرعی طور تے اسلامی تعلیم دے مخالف نہیں بنتے، انہاں دی علماء نے امام غزالی وغیرہ سارے نے اور حدیث مصطفیٰ دے اندر اجازت دیتی گئی ہے۔ توجہ فرمانا، اللہ تعالیٰ نے جو بھی فضیلت مقام قرآن و حدیث دے اندر تعلیم سکھن والا اور سکھاون والا جو کسی نو دیتا ہے وہ صرف اور صرف علماء تے فقہاء دی جماعت ہے۔ انہاں دو تو علاوہ پورے قرآن حدیث دے وچوں کوئی مائی دلال ثابت نہیں کر سکتا کہ حضور پاک نے کسی ایسے معلم دی گل کیتی ہوئے جیڑا معلم کفر دی تعلیم نو فروغ دے وے اور کفر دی تہذیب بچیاں نو دے وے اور سکھاوے، اور اس کفر دی تہذیب تے تعلیم دے اتے جڑے قرآن حدیث دے دلائل ہیں چسپا کر کے فٹ کر کے تاکہ میاں نبی پاک نے فرمایا علم حاصل کرو خواہ تمہیں چین جانا پڑے، یا کہ العلم نور، علم ایک نور ہے۔ یہ تسا سمجھنا ہے کہ علم نور صرف اور صرف وہی علم ہوندا ہے جڑا رسول اللہ دے سینے مبارک وچوں دنیا وچ آیا ہے، اور اس کے علاوہ کوئی علم نور فطور تا ہو سکتا ہے، کفر تا ہو سکتا ہے، نور نہیں ہو سکتا۔ نور صرف اور صرف جڑا سینہ مصطفیٰ تو صحابہ کرام اور اہل بیت دے سینے دے اندر منتقل ہویا ہے، اور او تو تابعین اور اولیاء عظام جڑے نے انہاں دے سینے مبارک تو اگاں چلدا چلدا اس کائنات دے اندر پھیلے صرف اور صرف نور دا چانن جیڑا اور علم والا نور، وہ اسے علم نو ہی آکھیا جاندا ہے۔ اس کے علاوہ مسلمانہ صرف سمجھداری دی فرق ہے۔ ہن اندازہ لاؤ آج تو 10 سال پیچھا اگر غور کیتا جاوے انگریزی تعلیم سکولاں دے اندر برائے نام سی،
ਸਾਡੇ ਬਚਪਨ ਦੇ ਵਿੱਚ ਤਕਰੀਬਨ ਗਾਲਬਨ 6ਵੀਂ ਤੋਂ 7ਵੀਂ ਤੋਂ ਇੱਥੋਂ ਜਾ ਇੰਗਲਿਸ਼ ਦੀ ਸਟਾਰਟਿੰਗ ਹੁੰਦੀ ਸੀ। ਅਸਾਂ ਹੁਣ ਇਹ ਵੇਖਣਾ ਹੈ ਵੀ ਹੁਣ ਕੱਚੀ ਦੇ ਬੱਚੇ ਤੋਂ ਲੈ ਕੇ ਪੱਕੀ ਕੱਚੀ ਤੋਂ ਲੈ ਕੇ ਉਤਾਂ ਸਾਰਿਆਂ ਤੱਕ ਇੰਗਲਿਸ਼ ਮੀਡੀਅਮ में नौकरी भी ਉਹਨੂੰ ਮਿਲਣੀ ਹੈ ਜਿਹੜਾ ਇੰਗਲਿਸ਼ ਮੀਡੀਅਮ ਦੇ ਜ਼ਰੀਏ ਕਲਾਸਾਂ ਕੀਤਾ ਹੈ। ਦੂਸਰੇ ਨੂੰ ਕੋਈ ਅਹਿਮੀਅਤ ਨਹੀਂ, ਭਾਵੇਂ 16 ਪੜ ਗਿਆ ਉਹ ਨੌਕਰੀ ਨਹੀਂ ਲੱਗ ਸਕਦਾ। ਵਜ੍ਹਾ ਕੀ ਹੈ? ਵਜ੍ਹਾ ਇਹੀ ਹੈ ਕਿ ਉਹ ਜਾਣਦੇ ਸਨ ਜਦੋਂ ਸਕੂਲ ਅਲੀਗੜ੍ਹ ਦੇ ਅੰਦਰ ਜਾਂ ਇਸ ਤੋਂ ਇਲਾਵਾ ਮੁਰਾਦਾਬਾਦ ਦੇ ਅੰਦਰ ਸਕੂਲ ਦੀ ਬੁਨਿਆਦ ਰੱਖੀ ਗਈ, ਉਸ ਵਕਤ ਅੰਗਰੇਜ਼ੀ ਤਹਿਜ਼ੀਬ ਤਮੱਦਨ ਨੂੰ ਉਰਦੂ ਦੇ ਅੰਦਰ ਤਬਦੀਲ करके ਸਕੂਲ ਦੀ ਕਿਤਾਬਾਂ ਦੇ ਅੰਦਰ ਪਾ ਕੇ ਤੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਪੜਾਇਆ ਜਾ ਰਿਹਾ। ਬੱਚੇ ਹੁਣ ਅਰਬੀ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਕੁਝ ਮਵਾਦ ਮੁੰਤਕਿਲ ਕੀਤਾ ਗਿਆ, ਕੁਝ ਅੰਗਰੇਜ਼ੀ ਦੇ ਅੰਦਰ ਪਹਿਲੇ ਮੁੰਤਕਿਲ ਸੀ, ਕੁਝ ਜਿਹੜਾ ਦੂਸਰੀ ਜ਼ੁਬਾਨਾਂ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਮੁੰਤਕਿਲ ਕੀਤਾ ਗਿਆ। ਹੁਣ ਅਸਾਂ ਇਹੀ ਸਮਝਨੇ ਆ कि पता नहीं शायद तालीम स्कूल दी को बहुत आला और बहुत कीमती है। साढ़े बच्चों का मुस्तकबिल बनेगा, साढ़े बच्चे पढ़ के बहुत एक आला मकाम ते और आला सोसाइटी दे मालक बन जावणगे। खुदा दी कसम आला सोसाइटी तो दूर दी गल है, अगर इस्लाम ते ही कायम रह जावन तो जमील दी दाढ़ी मुंदे नहीं, इस्लाम उत्ते ही कायम रह जावन। मेरी दाढ़ी मुंदे वजह कोई तजर्बे तो बगैर गल की उस दी वजह हदीस पाक विच आंदा अल कुफरु मिल्लतुन वाहिदा कि कुफर दियां जिन्नियां किस्मां भी हैं सारियां एक ने, मुसलमानां दे मुकाबले दे अंदर एक ने। आपस दे अंदर भावें जिन्ने भी उन्हां दे इख्तलाफात होवणगे, जिथे मुसलमानां दी मुखालफत दी गल आनी है उत्ते सारी कुफर ताजीमा और कुफर आलिया लैंड मिंटा जड़ियां ने वो सारियां उत्ते कट्ठियां होवन गया। किसी तरीके मुसलमानां नू गिराया जावे, तबाह किया जावे, उन्हां दा तालीमी नसाब इंज दा बदलिया जावे, तब्दील किया जावे कि मुसलमान समझन भी उसनू अच्छा, कुफर भी ना समझन, बुरा भी ना समझन, समझन भी अच्छा ते उन्हें सिखाना भी फर्ज समझन। अज ये हालात है। ओबामा एक सदर होया अमरीका दा, अज तो चंद साल पहले उसने तकरीर की ते दुराने तकरीर उन्हें लफज बोले, वो हाले भी नैट उत्ते आम फिरदे ने। उन्हें लफज बोले, उन्हें आख्या अगर मुसलमानां नू काबू करना चाहते हो, उन्हां दे हर चीज़ नू, बच्चियां नू, वड्डियां नू काबू करना चाहते हो, एक चीज़ याद रखना। उन्हें आखा सिर्फ और सिर्फ मदरसियां दे मुकाबले दे अंदर हर जगह ते स्कूल कायम किए जावन। की कायम किए जावन? स्कूल मदरसियां दे मुकाबले दे अंदर। उन्हें आखा क्यों? उसकी वजह की है? वजह यह है रंग रूप के लिहाज नाले मुसलमान रवणगे, सोच ते फिक्र ते लैन मिंट जिन्हों दूजे लफ्ज़ों में असीं कहने आ, लैन मिंट के लिहाज नाल ये पूरे पूरे यहूदी ते ईसाई बन जावणगे। हुण अंदाज़ा लाओ, मिंबर रसूल ते बैठा सच्ची गल कर रहा कि मदरसियां दे मुकाबले दे अंदर स्कूल कायम किए जावन। उन्हें क्यों नहीं गल की कि मदरसे कायम किए जावन? उन्होंने पता है मदरसिया दे अंदर जे फी दौर जमाने दे अंदर जे कुछ इस्लाम दिसदा है, उन्हां माड़े लोकां दे अंदर वो नीवे ते हौले जात दे लोकां दे अंदर दिसदा है। इस्लाम दी गैरत और इस्लाम दा जज्बा जेड़ा है वो सिर्फ और सिर्फ माड़े ते नीवे लोकां दे अंदर और मदरसिया दे अंदर दिसदा है। क्यों? इस वास्ते उन्हें एक गल की कि मदरसियां दे मुकाबले दे अंदर स्कूल कायम किए जावन। उन्होंने पता है भावें होवे स्कूल दी उर्दू, भावें होवे अरबी, भावें होवे फारसी, भावें होवे अंग्रेजी, विच मवाद ते तालीम तां साडी है। जदों साडी तालीम मवाद बच्चे दे सीने दे अंदर जावेगा, हुण उस दी सोच ते फिक्र जिहड़ी है वो साडे वाली होवेगी।
ہن اے کدے بھی اسلام دے نا تے جہاد نہیں لڑے گا، کدے بھی اسلام دے نا تے اینو غصہ نہیں آوے گا، کیوں ان دا نظریہ تے سوچ فکر جدو مر جاوے گی۔ اس واسطے مسلمانہ اے عجیب تر گلاں لگنیاں نے، کیونکہ دنیا اس پاسے لگ جو گئی، ساری دنیا دا مہاڑ اس پاسے جو